ہوئے مسلمان نوجوان تے رب دا عبادت گزار بندہ ہوئے نوجوان مسلمان تے نبی پاک دی اطاعت دے اندر محبت دے اندر زندگی بسر کرن والا ہوئے نوجوان مسلمان تے ماں باپ دی خدمت تے محبت دے اندر زندگی بسر کرن والا اے کوئی نوجوان نے جنہ دیاں جوانیاں قیمتی نے، ورنہ حضرات جس جوان نے اپنی جوانی دی قدر نہ کیتی، نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اے اللہ تعالیٰ اپنے بندے کو 5 سوال کرنگے، انی دیر تک کہ اپنی جگہ تو قیامت والے دن قدم نہیں ہلا سکے گا جنی دیر تک 5 سوالان دا جواب نہیں دے لوے گا۔ انہاں دن ایک سوال ہوئے گا ان شبابی ہی فی ما ابلا، اے میرے بندیا میں تینو جوانی دیتی، جوانی کتھے لگا کیا ہے، اور جوانہ میں نو دس رب دی بارگاہ کے اندر میں پیش ہونے تمہیں پیش ہونے، اللہ تعالیٰ نے پوچھنا ہے، اور اللہ نے قرآن پاک کے اندر اعلان فرمائے فَوَا رَبِّكَ لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ، دوسرے مقام تے فرمایا ثُمَّ لَتُسْأَلُنَّ يَوْمَئِذٍ عَنِ النَّعِيمِ، رب نے جڑی نعمت دیتی ہے اس نعمت کے بارے میرے تیرے کو سوال ضرور ہونے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے جوانی دا نام لے کے نبی پاک نے فرمایا اللہ پوچھن گے او میرے بندے میں تینو جوانی دیتی، جوانی کتھے لگا کے آئے؟ اور اسی سوچئے کھاں ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين
آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون. یہ محلوں یہ تختوں یہ تاجوں کی دنیا، یہ انسان کے دشمن سماجوں کی دنیا. یہ محلوں یہ تختوں یہ تاجوں کی دنیا، یہ انسان کے دشمن سماجوں کی دنیا. یہ دولت کے بھوکے رواجوں کی دنیا. یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے، یہاں ایک کھلونا ہے انسان کی ہستی. یہ بستی ہے مردہ پرستوں کی بستی. یہاں ایک کھلونا ہے انسان کی ہستی. یہاں ایک کھلونا ہے انسان کی ہستی. یہ بستی ہے مردہ پرستوں کی بستی. یہاں پر ہے جیون سے موت سستی. یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے، جوانی بھٹکتی ہے بدکار بن کر. جوان جسم سجتے گے بازار بن کر. جوانی بھٹکتی ہے بدکار بن کر. جوان جسم سجتے گے بازار بن کر. یہاں پیار ہوتا ہے بیوپار بن کر. یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے، یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی. زیوکار شامعین و شامعات، اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر خطبہ جمعہ سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی. اللہ رب العالمین ساڑھے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے. یہ دینا رپیٹنگ بند کر دیو، بالکل ختم کر دیو، رپیٹ ختم کر دیو، بیس بھی بند کر دیو، شور نہ ہوئے، سادی آواز تھوڑی جی کھولو. زیوکار سامعین و سامعات،
انسان بڑی تیزی نال موت دے، قبر دے، حشر دے قریب ہوندا جا رہا۔ اس دے باوجود مسلمان موت نو بھی بھول چکے ہیں، قبر نو بھی بھول چکے ہیں، حشر نو بھی بھول چکے ہیں۔ اس سلسلے دے اندر انشاءاللہ اج دے خطبہ جمعہ دے اندر کچھ گزارشات کرنا چاہواں گا۔ صحیح بخاری دی روایت ہے، امام بخاری رحمت اللہ تعالی نے بخاری شریف کتاب و طب دے اندر اس حدیث نو نقل کیتا ہے۔ سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دینا، دو بندے عراق تو چل دے مدینہ پاک تشریف لے کے آئے۔ مدینے دے اندر آ کے نا خطابات کیتے، تقریراں کیتیاں، واز کیتا۔ انہاں دی تقاریر دا لوگاں تے بہت زیادہ اثر ہویا۔ اس بات دا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پتہ چلیا۔ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے اس موقع تے ارشاد فرمایا، آپ فرماتے ہیں اِنَّ مِنَ الْبِيَانِ لَشِہْرًا، بیان بھی ایک جادو دی حیثیت رکھتا ہے۔ اور امام بخاری رحمت اللہ علیہ دی فقاہت تو صدقے جاواں اس حدیث نو کتاب و طب دے اندر لے کے آئے نے، یعنی دوا اور علاج دی کتاب۔ اور انہاں ثابت کیتا ہے کئی بیماریاں نے انہاں دا علاج انجیکشن دے نال، کئی بیماریاں انہاں دا علاج گولیاں پڑیاں دے نال، کئی بیماریاں انہاں دا علاج ڈاکٹری اور حکیمی نسخیاں دے نال، اور کئی بیماریاں ایسیاں نے جنہاں دا علاج واض و نصیحت دے نال بھی ہوندا ہے۔ جڑیاں جسمانی بیماریاں نے انہاں دا علاج میڈیسن نال ہوندا ہے، اور جڑیاں روحانی بیماریاں نے انہاں دا علاج واض و نصیحت نال ہوندا ہے۔ اور کئی واض جادو دی حیثیت رکھتے ہیں، جس طرح ساڑھے بزرگ حضرت شاہ عبد الغنی رحمت اللہ تعالی کاموں کی والے دعا کرو جتے لیٹے نے، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے۔ ایک دن خطاب فرما رہے سن تے تقریر دے دوران نا ایک کبوتر یا کوئی پرندہ اڑدا انہاں دے کندھے تے آ کے بیٹھ گیا۔ لوگاں انہوں اڑان دی کوشش کی تھی، فرمان لگے انہوں نہ اڑاؤ، اے اللہ دا قرآن سن واسطے آئے، محمد دا فرمان سن واسطے آئے صلی اللہ علیہ وسلم۔ پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان سچ، اِنَّ مِنَ الْبِيَانِ لَشِہْرًا، بیان بھی ایک جادو دی حیثیت رکھتا ہے۔ اور کوئی خطیب، واعظ، عالم دین، شیخ الحدیث، امام خطاب کرے، اللہ تعالیٰ نے او دی گفتگو دے اندر بھی اثر رکھے ہے۔ لیکن میں آج دی نشست دے اندر تساں حباب دے سامنے اس ہستی دے ایک واعظ نو سامنے رکھنا چاہنا ماں، جس ہستی دی زبان نو اللہ تعالیٰ نے بڑا ہی سونا تے مٹھا تے پیارا بڑا ہے، جنہاں نو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا جاندہ ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک تقریر، آپ دا ایک خطبہ، آپ دا ایک وائز، آپ دی ایک گفتگو تساں باپ دے سامنے رکھنی ہے۔ اس تو پہلا جڑیاں میں سورۃ الحشر دیاں 2 آیات تلاوت کیتیاں انشاءاللہ انہوں تلاوت کرنے ہاں، او دا ترجمہ پڑھنے ہاں، تے پھر انشاءاللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اس گفتگو دا تساں باپ دے سامنے ذکر کرنے ہاں۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا،
فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ. فرمایا اے ایمان والو اللہ کو ڈر جو اور اپنے کل دے بارے خیال کرو. تسی اپنے کل واسطے کی تیاریاں کیتیاں نے. اسی جتنے آ کر کے بیٹھے ہاں کوئی غریب ہے کوئی امیر ہے ہر بندہ اپنی دنیا دے کل دی فکر کر کے بیٹھا ہے. آج ہی بیٹھا نا پلانگا کردہ پیا کہندا میں کل کراچی جانا ہے, کوئی کہندا میں کل لاہور جانا ہے, کوئی کہندا کل میں اسلام آباد جانا ہے, کوئی کہندا میں کل بیرون ملک جانا ہے. کاروباری سلسلے دے اندر یا دوسرے امداد دے اندر انج کہہ لو اے گندم دا سیزن آندا ہے تے بندہ سال دی گندم لے کے رکھ لیندا ہے, اپنے کل دی تیاری کر لیندا ہے. اے چاولاں دا سیزن آندا ہے بندہ سال دے چاول لے کے رکھ لیندا ہے. اے مہینے دا آغاز ہوندا ہے تے مہینے دا راشن لے کے رکھ لیندا ہے تاکہ میرا مہینہ سونا لنگ جائے. حالان انہوں نہیں پتا کہ جڑے سال دی گندم لے کے رکھی ہے پتہ نہیں ایک دن کھانی نصیب ہونی ہے کہ نہیں. انہوں نہیں پتا اے جڑے سال دے چاول لے کے رکھے نے پتہ نہیں کھانے نصیب ہونے نے کہ نہیں, لیکن انہیں لے لینے. مہینے دا راشن خرید کے رکھن والا انہوں نہیں پتا اس راشن دے اندروں انہوں کچھ کھانا نصیب ہونا ہے کہ نہیں. اس دے باوجود مہینے دا راشن لے کے رکھ لیا. بلکہ اس انداز نال سمجھاواں بیٹا پیدا ہے ہلے تک سال 6 مہینے آندا ہے اے دے نام دا فیصل آباد دے مہنگے ٹاؤن دے اندر پلاٹ لے کے چھڑ دیتے. میرا پتر جوان ہوئے گا, شادی کرے گا, اپنا مکان بنائے گا. یعنی 25 سال دی انہیں پلاننگ کیتی ہوئی ہے, 50 سال دی پلاننگ کیتی ہے. اس دنیا دی جس دنیا دی حقیقت کوئی نہیں, پتہ نہیں کیڑے ویلے اس دنیا نو چھوڑ کے چلا جانے, پتہ نہیں کیڑے ویلے اس دنیا نو داغے مفارقت دے جانے. اے سارا کچھ ایتھے رہ جانے. آر دی دنیا واسطے ایڈیاں لمیاں پلانگاں نے تے اس کل دے بارے ساڑھے پلے کچھ بھی کوئی نہیں جدے بارے کائنات دے رب نے اعلان کیتا. اللہ فرمان دے نہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ. فرمایا اے ایمان والو اللہ کو ڈر جو جویں ڈرن دا کے تے اپنے کل دے بارے خیال کرو. اپنے کل دے بارے کی تیاریاں کیتیاں نے. میں بھی اپنے ول دھیان ماراں, تسی بھی اپنی زندگی ول سوچو. 30 سالاں دے ہو گیا, 40 50 60 سالاں دے ہو گیا. اسی اپنے کل واسطے کی تیار کیتا ہے. ساڈے پلے کنیاں کونے کیاں نے, کتنے کونے کمال نے. اللہ فرماندے نے اللہ جان دے جو تسی عمل کر دیو, اللہ با خبر ہے تواڈے ہر عمل تو. تے نال اللہ فرماندے نے انہاں لوگاں دی طرح تساں نہ ہو جانا جنہاں رب نو بھلا دیتا تے کائنات دے رب نے انہاں نو بھلا دیتا. اے کوئی لوگ نے جڑے فاسق لوگ نے. ہن تساں باب نے 2 آیات دا ترجمہ سماعت فرما لیا. آئیے اس سلسلے دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک گفتواد تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک نصیحت تواڈے سامنے رکھاں. ترمذی دے اندر حضرت عمر بن مامور رضی اللہ تعالی عنہ دے حوالے روایت مستدرک علی صحیحین دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دے حوالے روایت الفاظ ملدے جلدے نے. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا, صحابی بیان کر دے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے ایک صحابی نو واعظ کر رہے نے, نصیحت کر رہے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نصیحت کر دیا فرما دے نے ایک تانیمہ
خمسن قبل خمسن او پیاریا پانچ چیزاں تو پہلا غنیمت سمجھنا ہے پانچ چیزاں تو پہلا غنیمت سمجھنا ہے پہلی چیز کیڑی ہے نبی پاک نے صلوات و سلام فرماتے ہیں شباب کا قبل حرام کا نبی پاک فرماتے ہیں اپنے بڑھاپے تو پہلا اپنی جوانی نو غنیمت جاننا ہے آج اللہ تعالی نے تینوں جوانیاں دتیاں نے اے جوانیاں شراباں پین واسطے نہیں دتیاں رب نے جوانیاں بدکاریاں کرن واسطے نہیں دتیاں رب نے جوانیاں بدماشیاں تے عیاشیاں کرن واسطے نہیں دتیاں رب نے جوانی دیتی ہے اپنی عبادت کرن واسطے دیتی ہے آئیے اپنی جوانی دا خیال کیجئے اپنی جوانی وال غور کیجئے ساڑھی جوانی کتھے لگ دی پئی ہے نبی پاک نے اج تو 1450 سال پہلے اپنی امت نو اپنے صحابی دے ذریعے سمجھا دیتا ہے بڑھاپے تو پہلا اپنی جوانی دی قدر کر لو او دی وجہ اے جیڑا کام بندہ جوانی وچ کر سکتا دے او بڑھاپے وچ کر سکدا ماشاءاللہ بزرگ تشریف فرمانے انہاں نو پوچھ کے ویکھ لو جویں دا قیام اے جوانی وچ کر دے سن ہن بڑھاپے وچ اوویں دا قیام ہوندا جویں دا اے رکوع جوانی دے اندر کر دے سن ہن بڑھاپے وچ اوویں دا رکوع ہوندا جویں دے سجدے اے جوانی دے اندر کر دے سن ہن اوویں دے سجدے بڑھاپے دے اندر ہوندے اے جوانی دی قدر کیجئے تھوڑی جی آواز کھولو ای کو تھوڑی چلا دے تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلوات و سلام دی زبان نبوت وچوں اعلان کروایا میرے پیغمبر نے اپنی امت دیاں رہنمائیاں فرمائیاں آپ فرماتے نے شباب کا قبل حرام کا اپنے بڑھاپے تو پہلا اپنی جوانی نو غنیمت جانو تے جنہ لوگاں نے اپنی جوانی نو سنبھالیا جنہ اپنی جوانی دا خیال کیتا اللہ دی قسم کائنات دے رب نو انہاں دیاں جوانیاں ایڈیاں چنگیاں لگیاں نے میرے اللہ نے انہاں دیاں جوانیاں نو قرآن پاک دیاں ایتاں بڑھا دیتا ہے سنیا جدر اللہ دا قرآن اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم نحن نقص علیک نبأہم بالحق انکم فتیۃ آمنوا بربکم وزدناہم ہدی وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہا لقد قلنا اذا شططا اللہ فرماتے نے سونےو آؤ اسی تانوں قصہ سنانے اونا جواناں دا ایتھے باپ اپنے پتر دی جوانی دا ذکر کر لگیاں شرما جاندے ایڈی پیڑی جوانی ہے پر اپنے جوان پر دی جوانی دا ذکر کر لگیاں شرم کر دے اے رشتے دار اپنے رشتے دار جوان دی جوانی دا ذکر کر لگیاں حیا کر دے ایڈی پیڑی جوانی ہے لیکن صدقے جاواں اونا دی جوانی تو جنہ جواناں دی جوانی نو اللہ نے قرآن پاک دیا ایتاں بڑھا دیتا ہے اللہ اکبر اللہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل کیتا تے اللہ فرماتے نے نحن نقص علیک نبأہم بالحق فرمایا سونےو اسی تانوں سنانے انہاں جواناں دی داستان اساں تانوں انہاں جواناں دا قصہ سنانے اللہ دی سناؤ کیویں دے نوجوان سن فرمایا انکم فتیۃ انکم فتیۃ آمنوا بربکم وزدناہم ہدی فرمایا او نوجوان سن اے لفظ فتیہ عربی جمدر اس بچے تے بولیا جاندا ہے جڑا جوانی دے اندر قدم رکھ لیا ہوندے او دی داڑھی مچھ پھٹ رہی ہوندی ہے جوانی دے اندر قدم رکھ رہی ہے انکم فتیۃ اے نوجوان جوانی دے اندر قدم رکھ رہے نے اللہ فرماندے نے انہاں ایڈا سونا ایمان لے آندے اساں انہاں دے ایمان دے اندر وعدہ کر دیتا ہے اسی انہاں دے ایمان دے اندر
اضافہ کر دیتا ہے کیویں اضافہ کیتا اس دور دا ایک مشرک بندہ بادشاہ اپنے آپ نو رب کمان والا انہاں اللہ دی توحید دا اقرار کیتے انہاں جواناں نو اس بادشاہ نے اپنے دربار دے اندر بلا لیا کہندا کنوں رب مان دیو تے بادشاہ دے دربار دے اندر کھڑے نے اللہ فرماندے نے وربتنا لا قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض اوے بادشاہ واقعی پوچھنے ساڈا رب اوے جڑا تیرا بھی رب ہے ساڈا بھی رب ہے زمین والیاں دا بھی رب ہے آسمان والیاں دا بھی رب ہے او ساڈا رب ہے اگر او دے تو علاوہ اسی ہور کسے نو پکاران گے تے اسی بڑی وڈی غلطی کران گے بادشاہ نو بڑا غصہ لگیا کہندا تسی چودھریاں دی اولاد جے تسی سرداراں دے پتر جے میں تانوں ایک وارننگ دینا وا چھڈ دینا وا اگر دوبارہ ایسا کیتے دیدار کیتا تے چوک دے اندر لٹکا کر کے تواڈیاں کھلڑیاں لا دتیاں جان گیاں اے نوجوان بادشاہ دے دربار دے اندر نکلے نے انہاں اپنے گھراں دا رخ نہیں کیتا اپنے بھیناں بھراواں تے ماپیاں وال نہیں گئے اللہ دی قسم اج میری قوم ہوئے جدے نوجواناں دی ضرورت ہے اے جواناں اپنا ایمان بچان واسطے غاراں دا رخ کر لیے چلتے چلتے غار دے اندر پہنچے نے اے غار دے اندر قدم رکھ دے پینے تے اللہ فرماندے نے اس اول فتیۃ الی الکافی فقالوا ربنا آتینا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا غار دے اندر داخل ہو رہے نے اللہ کو دعاواں کر دی اللہ سونیا سانو دکان نہیں چاہی دی سانو مکان نہیں چاہی دا اللہ سانو تیری رحمت چاہی دیئے میرے مالک سانو اپنی رحمت دی لپیٹ دے اندر لے لے مفسرین لکھ دینے اے شام دے وقت غار دے اندر داخل ہوئے نے انہاں چھوٹے چھوٹے پتھران دے ٹکڑے لے نے سر تھلے رکھے نے تے لیٹ جاندے نے اللہ دی قسمیں اونج دیاں نینداں نرم گرم بستریاں تے نہیں آندیاں جویں دیاں نینداں اللہ تعالی نے پتھراں تے نانو عطا کر چھڑیاں نے فرمایا فضربنا علی آذانہم فی الکافی سنین عددا اللہ نے اپنی رحمت دیاں تھپکیاں نے نو سلا دیتا ہے ہن سورج تے نکلن دا ٹائم ہو گیا ہے جس جگہ تے لیٹے سن او غار دا حصہ کھلا سی جدوں سورج نکلدا سی او دیاں کرناں اس جگہ تے پیندیاں سن فطرتی بات ہے بندہ ستا ہوئے سورج دیاں کرنا نکلن تے بندے دی آنکھ کھل جاندی ہے نیند خراب ہو جاندی ہے آج سورج نکل لگ گئے اللہ فرماتے نے وَاتَّرَ الشَّمْسَ اِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْ ذَلِكَ مِنْ آيَاتِ اللہ فرماتے ہو میرے سورج آج تو طلوع ضرور ہونے پر اپنے چڑھن دا انداز بھی بدل لینے آج غروب ضرور ہونے لیکن غروب ہون دا انداز بھی بدل لینے اللہ جی گل کیے فرمائے اس غار دے اندر میرے نوجوان بندے لیٹے نے تیریاں کرنا کی دینا دینا پہ جان میرے بندیاں دی نیند نہ خراب ہو جائے اللہ دی قسمیں اے اللہ دے بندے نوجوان رب دی توحید دی خاطر نکل والے 309 سال اس غار دے اندر ستے رہنے کائنات دے رب نے 309 سال انہاں دی نیند بھی خراب نہیں ہون دیتی تے انہاں دے کپڑے بھی میلے نہیں ہون دیتے اے نوجوان نے جنہ اپنی جوانی دی قدر کیتی جنہ اپنی جوانی نو غنیمت جانے رب نے انہاں دے کپڑے بھی میلے ہون دیتے اج دا نوجوان سارے دا سارا گندگی غلاظت دینا لبڑیا ہوئے کپڑے بڑے سونے لباس بڑا سونے لیکن کردار بہت کٹیا ہے لباس تے چہرہ ایڈا سونے
لوگ ویکھ کے کہندے نے یار کمال ہے، انج لگدا ہے جویں چانن دا ٹوٹا ہے، تے کردار ایڈا بھڑا ہے کہ دے کردار تے دا سکا باپ نفرت کردا ہے، اے دے کردار تے دی سکی ماں نفرت کردی، کردار ایڈا بھڑا ہے، دے کردار تے دے بیوی بچے بھیڑاں بھرا رشتہ دار نفرت کردے نے۔ اور نوجوانوں انج دے جوان بنو، تہاڈا کردار قرآن پاک دی ایتاں دی تفسیر بن جائے۔ اللہ اوہی نوجوان ہے جدی جوانی دے اندر رب دی محبت ہے، رب دا پیار ہے، اور نبی پاک نے فرمایا، سنیا جی حدیث، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے صلوات و سلام نے فرمایا، امام بخاری رحمت اللہ علیہ نے اس حدیث نو بخاری پاک دے اندر 4 جگہ تے نقل کیتا۔ میرے پیغمبر فرماندے نے کل قیامت والے دن اللہ تعالیٰ اپنے 7 بندیاں نو عرش دا سایہ نصیب کرے گا، جس دن کوئی سایہ نہیں ہونا، انہاں دے ایک بندہ، نبی پاک فرماندے نے وَرَجُلٌ شَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ، ایسا نوجوان جدی جوانی اللہ دی عبادت دے اندر لگی، جنوں جوانی دے اندر اللہ دی عبادت دا نشہ لگ گیا، جنوں قیام دا نشہ لگ گیا، جنوں رکوع دا نشہ لگ گیا، جنوں قرآن پاک دی تلاوت دا نشہ، فیس بک دا نشہ نہیں، واٹس اپ دا نشہ نہیں، ٹک ٹاک دا نشہ نہیں، بلکہ اللہ دی عبادت دا نشہ۔ نبی پاک فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا، اے خوش نصیب جدوں کوئی سایہ نہیں ہونا، اللہ تعالیٰ نو اپنے عرش دا سایہ عطا کر چھڑے گا۔ اینج دا جوان بن جاؤ، اپنے کردار دے اندر رب دی محبت لے آؤ، اوہی نوجوان ہے دی جوانی دے اندر میرے پیغمبر دی اطاعت تے میرے پیغمبر دی محبت ہے۔ ایتھے بھی ایک جوان دی مثال لیجئے، اینج دا جوان ہونا چاہیے، ایک جناب نوجوان چھوٹی عمر باپ فوت ہو گئے تے چچے دی کفالت دے اندر نے، چاچے نے بڑے لاڈاں نال پالیا، بڑے چاواں نال پالیا، بڑیاں محبتاں نال پالیا، ون سمنے لباس، ون سمنے کھانے، ون سمنا رہن سہن، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اس نوجوان نے کلمہ پڑھ لیے، چاچے نے کول بلا لیا تے بلا کے پتا کی کہندے، اوے عبدالعزیز گل سن، یا محمد دا دین چھڑ دے ورنہ میں تینوں گھروں کڈ دیاں گا، اللہ دی قسم ایمان ہوئے تین داؤ، نبی پاک نال پیار ہوئے تین داؤ۔ اے نوجوان بول کر کے کہندا، چاچا جی میں سارا جہان چھڑ سکنا ماں، پر آمنہ دے لال دا دین نہیں چھڑ سکدا۔ میں نبی پاک نے صلوات و سلام نال بے وفائیاں نہیں کر سکدا۔ اے پتہ کی کہندے ہوئے عبدالعزیز نکل جا میرے گھروں، نکل لگے تے کہن لگے جڑے تن تے کپڑے پائے نے اے بھی میرے دتے ہوئے نے، کپڑے اتار کر کے جاؤ۔ روایات دے اندر آندے انہاں کپڑے اتار لینے، برخنا عبدالعزیز اپنے چاچے دے گھروں نکلے نے، چل دے ماں دے دروازے تے رات دے کھندیرے دے اندر، اماں جی چاچا جی نے مینوں گھروں نکال دیتا ہے، بیٹا گل کیے میں محمد پاک دا کلمہ پڑھ لیے۔ ماں کہندی اگر تو اس نبی دا کلمہ پڑھ لیے تے میرے گھر دے دروازے بھی تیرے واسطے بند نے، جا چلا جا، اماں جی کو کپڑا ہی دے چھڑنا، میں اپنا جسم چھپا لواں، میں اپنے جسم نو ٹھانپ لواں۔ پرانا جی ٹاٹ دیتا گیا، اپنے جسم نو لپیٹ لیے تے چل دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر مدینہ پاک دے اندر پہنچ جاندے نے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو سارا واقعہ سنایا۔ آپ فرماندے نے پہلی گل او پیاریا، آج تو بعد تیرا نام عبدالعزیٰ نہیں بلکہ میں محمد نے عبداللہ رکھ چھڑیا ہے صلی اللہ علیہ وسلم۔ دوسری بات ہے اے عبداللہ تو سارا کچھ قربان کر گئے، اپنا ایمان بچا کے آگئے تے سمجھ سارا کچھ ہی بچا کر کے آگئے۔ یہ کوئی لوگ نے جنہ دے بارے اللہ دا قرآن کہندے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ
فرمایا لوگاں دے نو کچھ لوگ ایسے نے جڑے اللہ دی محبت دے اندر اپنا آپ ویچ چھڑ دے نے اپنا آپ فروخت کر چھڑ دے نے اے کوئی لوگ نے جنہاں نال کائنات دا رب پیار کر دے اور نبی پاک نو اس جوان نال اتنا پیار ہے رحمت کائنات فرما دے نے عبداللہ تو میرے گھر دے دروازے دے نیڑے نیڑے رہیا کر میرے دروازے دے لاگے لاگے رہیا کر یار او دی قسمت دے کیا کہنے جنوں محمد پاک دا دروازہ مل جائے صلی اللہ علیہ وسلم آندیاں بھی نبی پاک دیاں زیارتاں تے جاندیاں بھی نبی پاک دیاں زیارتاں انج کہہ لو فجر میرے نبی پاک دیاں زیارتاں زور میرے نبی پاک دیاں زیارتاں عصر ویلے مغرب ویلے عشاء ویلے آپ گھر جاندے نے تے عبداللہ میرے پیغمبر دا مکھڑا ویندے نے آپ گھروں آندے نے تے عبداللہ میرے پیغمبر دا رخ انور ویندے نے اللہ اکبر اللہ ایک دن سیدنا حضرت عبداللہ ذوالبجادین رضی اللہ عنہ مسجد نبوی دے اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دے پہنے آواز ذرا بلند سی حضرت عبداللہ دی تے حضرت عمر رضی اللہ عنہ کو فرما دینے اے عربی نو ویکھو کڈی اونچی آواز نال اللہ دے قرآن دیاں تلاوتاں کردا پیا میرے پیغمبر دے کنا دے اندر آواز پئی نا نبی پاک نے صلوات و سلام فرما دینے عمر میرے عبداللہ نو کچھ نہ کہے عبداللہ اللہ تے دی محبت دے اندر ہجرت کر کے آئے اللہ تے دے رسول دے پیار دے اندر اپنا وطن قربان کر کے آئے ایک دن بیٹھیاں نبی پاک نے صلوات و سلام نو کہن لگے محبوب جی میرے واسطے دعا کر دیو اللہ میں نو شہادت دی موت عطا کر دے میرے پیغمبر نے ہاتھ اٹھائے آپ فرما دینے اللہ میرے عبداللہ دا خون دشمن واسطے حرام کر دے یعنی کوئی تیر تلوار میرے عبداللہ دے جسم تے نہ لگ گئے حضرت عبداللہ پریشان ہو گئے کہندے نے محبوب جی میں تواڈے کولوں دعا کرائی اللہ مینوں شہادت دی موت دے دے تے تسی کیویں دی دعا کر دتی نبی پاک فرماندے نے عبداللہ تو جہاد واسطے نکلے گا اگر اس رستے دے اندر تینوں بخار ہو جائے اس حالت دے اندر بھی تینوں موت آ گئی اللہ تینوں شہادت دا مرتبہ عطا کر چھڈے گا اللہ اکبر اللہ پھر خویا بھی انجے حضرت عبداللہ غزوہ تبوک واسطے نبی پاک نے صلوات و سلام دے نال گئے نے واپسی تے حضرت عبداللہ نو بخار ہو جاندے حضرت عبداللہ رضی اللہ عنہ دی طبیعت خراب سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کو بیان کر دینے ہنیری رات دا وقت دے اج میں بیدار ہویا وے نہ کیاں نبی پاک نے صلوات و سلام بھی مینوں نظر نہ آئے حضرت ابو بکر عمر بھی مینوں نظر نہ آئے میں پریشان ہو گیا کہ دشمن نے حملہ تے نہیں کر دیتا میں اٹھیاں نبی پاک نے صلوات و سلام نو تلاش کر دیاں ویکھیا کہ یہ مینوں ایک مشعل نظر آئی ہے ایک چھوٹی جی روشنی نظر آئی ہے تے رحمت دے کائنات نے صلوات و سلام دے صحابی فرماندے نے میں چلدا اس مشعل دے قریب گیا تے میں وینا کیاں نبی پاک نے صلوات و سلام دے پیارے ابو بکر عمر نے حضرت عبداللہ دا لاشا اٹھایا ہے ایک چھوٹی جی قبر بنائی ہوئی ہے میرے پیغمبر لخت جندر اترے ہوئے نے تے ابو بکر عمر نے حضرت عبداللہ ذوالبجادین دا لاشا اٹھایا ہوئے اللہ اکبر اللہ تے آپ حضرت ابو بکر عمر نو فرما رہے نے ابو بکر عمر عبداللہ نو ذرا میرے قریب کرو نا حضرت ابو بکر عمر سیدنا حضرت عبداللہ ذوالبجادین نو نبی پاک نو پکڑان لگے تے میرے پیغمبر فرماتے نے رفقن بی اخیکم اے ابو بکر عمر میرے عبداللہ نو ذرا پیار نال مینوں پکڑاؤ نا او دی وجہ انہو کان یحب اللہ ورسولہ انہو کان یحب اللہ ورسولہ ابو بکر عمر پیار نال مینوں عبداللہ نو پکڑاؤ کیونکہ عبداللہ اللہ نال بھی پیار کردا سی تے اللہ دے رسول نال بھی پیار کردا سی اتھیں بس نہیں سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کو بیان کر دینے
نبی پاک نے اپنے ہتھاں نال حضرت عبداللہ ذوالبجادین رضی اللہ عنہ قبر جمد لٹا دیتے تے نبی پاک نے ہاتھ چک لیا فرماتے نے اللہم امسیت راضیان اللہم امسیت راضیان اللہ اج دی شام تک میں عبداللہ تیرا دی سومال کا فرزان ہوں اللہ تم ہی میرے عبداللہ تیرا دی ہو جاؤ تے دوسری حدیث دے الفاظ میرے پیغمبر فرماتے نے اللہم ارحمہ فإنہ کان قارئا للقرآن اللہ میرے عبداللہ تے رحم کر دے کیونکہ میرا عبداللہ تیرا قرآن پڑھن والا سی اللہ اکبر سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کو فرماندے نے جو نبی پاک دی زبان وچوں حضرت عبداللہ ذوالبجادین دے بارے حضرت ابو بکر نے جملے سنے نا تے فرمان لگے ہائے کاش ایک قبر میری ہوندی ایتھے میری لاش ہوندی تے نبی پاک میرے واسطے دعاواں کر اے او لوگ نے جنہاں اپنیاں جوانیاں دی قدر کیتی صحابی رسول نے سارا کچھ قربان کر کے نبی پاک نال بے وفائی کیتی اتھے قدم قدم تے نبی پاک دا امتی اپنے آپ نو وہابی صدان والا اپنے آپ نو دیوبندی بریلوی صدان والا اپنے آپ نو عاشق رسول تے محب رسول صدان والا لیکن اے دے عمل دے اندر نبی پاک دی محبت نظر آندی خوشی دے اندر نبی پاک دی محبت نظر آندی کاروبار دے اندر نبی پاک دا پیار نظر آندا اللہ اکبر لاؤ میرے ویر میرے برادر انہاں لوگاں جنہاں جوانی نو غنیمت جانیا اللہ دی قسمیں جوانیاں رب دے نام لا دیتیاں رب دے رسول دے نام لا دیتیاں اور او ہوئی جوانی انہیں ہی غنیمت سمجھیا جوانی نو جنہیں اپنی جوانی دے اندر اپنے ماپیاں دی خدمت کی تھی او دے نالو وڈا بد نصیب نوجوان کوئی نہیں جنہوں اللہ نے جوانی بھی دیتی ہے تے ماپے بھی دیتے نے جوانی دے اندر ماں باپ دی خدمت نہیں کر سکے ماں باپ دا احترام نہیں کر سکیا آئیے ان دا جوان بن لو ایک مثال اے بھی سن لو سماعت کر لو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے زمانے دے اندر ایک نوجوان ہے نبی پاک نے الصلوۃ والسلام دا زمانہ پان والا او زمانہ جس زمانے دے بارے نبوت والی زبان نے فرمایا خیر القرون کرنی سارے زمانے جو میرا زمانہ بہتر نبی پاک دا زمانہ پائے لیکن صحابیت دا شرف نہیں پا سکیا میرے پیغمبر الصلوۃ والسلام دی زیارت واسطے نہیں جا سکیا وجہ کیے گھر دے اندر بوڑھی ماں موجود ہے ماں دی خدمت دے اندر لگی ہے دل بڑا کردا نبی پاک دی زیارت کرنو اگر نبی پاک دی زیارت کرن واسطے جان دے تے پیچھوں ماں دی خدمت کرن والا کوئی نہیں ماں باپ دا خیال رکھن والا کوئی نہیں اللہ دی قسم اس جوان نے اپنی جوانی اپنی ماں دی خدمت اندر گزار دیتی ہے ایک دن بیٹھیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت عمر رضی اللہ عنہ فرماندے نے عمر اے کرم دے علاقے دے رہن والا ایک اویس نامی بندہ آئے گا تیریاں ملاقاتاں کھون او دے کونوں اپنے واسطے بھی دعا کروانا تے میرے واسطے بھی دعا کروانا ہے او نوجوان نے جنہ اپنیاں جوانیاں دی قدر کی دیئے اور جوانا اللہ نے تنو جوانی دی دیئے تے اللہ دی عبادت راج راج کے کریا کر اللہ نے تنو جوانی دی دیئے اپنی جوانی دے اندر نبی پاک نال محبت راج راج کے کریا کر اللہ نے تنو جوانی دی دیئے تے اپنی جوانی دے اندر اپنے ماپیاں دی خدمت راج راج کے کریا کر آج جسمی مقام تے پہنچیے اللہ نے تنو جنیاں بھی کامیابیاں عطا کی دیاں نے اللہ دی قسم اللہ دیاں رحمتاں دے بعد تیرے ماپیاں دا کردار ڈاکٹریں تے اللہ دی رحمت دے بعد تیرے ماپیاں دا کردار وکیلیں تے اللہ دی رحمت دے بعد تیرے ماپیاں دا کردار جاجیں تے اللہ دی رحمت دے بعد تیرے ماپیاں دا کردار علاقے دا بہت بڑا زمیندار ہے تیری اللہ دی رحمت دے بعد تیرے ماپیاں دا کردار میں تے سے واسطے محبت دا پیغام دیندا پھرنا اوے ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے
कम सारे अपने तू नौकरां नू कहना है एसियां च रहना है ते गड्डियां च बहना है कम सारे अपने तू नौकरां नू कहना है अल्लाह ने दिता जो जो तेरे कंट्रोल तेरी कामयाबी विच मापियां दा रोल तेरी कामयाबी विच मापियां दा रोल और घर भी आबाद ते जिंदगी विशाद अल्लाह दे अलावा ना तू किसे दा मुताज घर भी आबाद ते जिंदगी विशाद अल्लाह दे अलावा ना तू किसे दा मुताज दुनिया च मिले आजो तैनू प्रोटोकॉल तेरी कामयाबी विच मापियां दा रोल तेरी कामयाबी विच मापियां दा रोल तेरी कामयाबी विच मापियां दा रोल और मापियां नू किसे भी शै नाल तोली ना इन्ना अगे कदी भी कौड़े बोल बोली ना मापियां नू किसे भी शै नाल तोली ना इन्ना अगे कदी भी कौड़े बोल बोली ना ओए मापे टुर गए ते नहीं लभने मिठे मिठे बोले तेरी कामयाबी विच मापियां दा रोल ऐसा जवान बन जाओ नबी पाक ने फरमाया शबाब का कबला खरामे का अपने बुढ़ापे तो पहला अपनी जवानी नू गनीमत जानो ऐ कम अज कम 3 खूबियां कि हर नौजवान विच होणियां चाहिदियां ने होवे मुसलमान नौजवान ते रब दा इबादत गुजार बंदा होवे नौजवान मुसलमान ते नबी पाक दी इताअत दे अंदर मुहब्बत जिंदगी बसर करने वाला होवे नौजवान मुसलमान ते मां बाप की खिदमत ते मुहब्बत अंदर जिंदगी बसर करने वाला होए ये कोई नौजवान ने जिन्हां दियां जवानियां कीमती ने वरना हजरात जिस जवान ने अपनी जवानी दी कदर ना कीती नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कल क़यामत दा दिन होएगा ऐ अल्लाह ताला अपने बंदे कोलों 5 सवाल करनगे उन्नी देर तक अपनी जगह तो क़यामत वाले दिन कदम नहीं हिला सकेगा जिन्नी देर तक 5 सवालों का जवाब नहीं दे लवेगा उन्हां दे अंदर एक सवाल होएगा अन शबाबिही फी मा अबला ओए मेरे बंदिया मैं तेनू जवानी दिती जवानी किथे लगा के आए ओए जवाना मैनू दस रब दी बारगाह के अंदर मैं भी पेश होना है तू भी पेश होना है अल्लाह ताला ने पूछना है और अल्लाह ने कुरान पाक के अंदर ऐलान फरमाया फावा रब्बिका लनसअलन्नहुम अजमाइन दूसरे मुकाम ते फरमाया सुम्मा ला तुसअलुन्ना यौमा इज़िन अनिन नईम रब ने जेड़ी जेड़ी नेमत दी है उस नेमत के बारे मेरे तेरे को सवाल जरूर होना है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ऐ जवानी दा नाम लेके नबी पाक ने फरमाया अल्लाह पूछणगे ओ मेरे बंदे मैं तेनू जवानी दिती जवानी किथे लगा के आया हुण असीं सोचीए खां असीं रब दी बारगाह दे अंदर ते जाना है इस दुनिया ते सदा किसे रहना कोई रिया असी वेखिए अल्लाह दी बारगाह दे अंदर जो जाना है असी ते असी अपनी जवानी दा हिसाब देना है ते की देना है कि अल्लाह नू दसना है असी शराबां पींदे रहे हां असी अपनी जवानी दे अंदर जुआ खेडते रहे हां असी अपनी जवानी दे अंदर बदमाशी करते रहे हां असी अपनी जवानी सारी सारी रात फेसबुक ते गुजार दी असी अपनी जवानी सारी सारी रात टिकटॉक पे गुजार दी और हज़रात अल्लाह दी कसम है सोशल मीडिया इन्हें मेरी कौम दी जवाना दी जवानी बर्बाद कर दी है मैं कल परसों एक वीडियो वेख रहा सा एक नौजवान है उहदा जवान भरा फौत हो गया ते अपने जवान भाई दी वफात ते कली वफात नहीं जनाजा उठिया जनाजा जा रहा है ते अपने भरा दी वीडियो बना रहे इस कदर गिर गए ने मुसलमान खूनी रिश्तियां दा भी कदर नहीं रहा डॉलरां दे चक्कर दे अंदर कमेंट दे चक्कर दे अंदर फेमस होने दे चक्कर दे अंदर हुण मैनू दसो जिस बंदे दा जवान भाई फौत हो जाए उन्होंने को वीडियो बनाने दी छुट दी
اسی لاگی ویڈیو تے گیا کو مردہ پیا ہے نا روڈ ایکسیڈنٹ ہو جائے اسی کہنے ہیں پہلے ویڈیو بنائیے پانی بعد وچ پہ آئی اللہ اکبر اللہ اس قدر گر چکے ہیں مسلمان آج دا نوجوان صرف چکر فیمس ہونا چاہتا ہے وائرل ہونا چاہتا ہے لوگاں دے سامنے لوگاں دیاں نظراں وچ آنا چاہتا ہے یاد رکھنا جے فیمس ہونا چاہنا ہے تے ان دا فیمس ہو جویں دے حضرت بلال فیمس ہوئے جے وائرل ہونا چاہنا ہے تے ان دا وائرل ہو جویں اصحاب کاف وائرل ہوئے نے اور وائرل ہونا چاہنا ہے تین دا وائرل ہو جویں نبی پاک دے صحابی مصعب بن عمیر جوان اللہ دی قسم وائرل ہوئے رضی اللہ تعالی عنہ غور کرنا پہلی بات اپنی جوانی نو غنیمت سمجھیے اللہ اور اس جوانی دے اندر تکبر کرنا غرور کرنا جوانیاں صدا رہندیاں اللہ او کو بزرگ سننا تے بڑے جناب بوڑے ہو گئے تے کبے ہو کے چل رہے سن تے کچھ قریب نوجوان انہاں جناب مذاق کیتا بزرگاں نال بزرگوں زمین دے اندر کی لب رہے ہو مطلب وہ تے ویسے کبے ہوئے سن نا چکے ہوئے سن تے نوجوان مذاق دے طور تے کہن لگے او بابا جی زمین وچوں کی لب رہے ہو کی گواچ گئے تے بزرگ سمجھدار سن کہن لگے پتروں میں زمین وچوں اپنی جوانی لب رہے مطلب اے کہ میں بھی کل جوان سا آج بوڑا ہو گیا تے تسی بھی ایک دن بوڑا ہونا ہے اللہ کو جوانی دے اندر تکبر کرنا کسے بزرگ نو ویکھ کے دی بزرگی دا مذاق نہیں اڑانا آئیے حضرات ٹائم ہو گیا ہے میں انشاءاللہ 2-4 منٹ اندر بات سمیٹا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے پہلی بات بیان کی تھی میرے پیغمبر السلام فرماندے نے اپنے بڑھاپے تو پہلا اپنی جوانی نو غنیمت جانو دوسری بات نبی پاک نے السلام نے فرمایا اے بیماری تو پہلا تندرستی نو غنیمت جانو اللہ تعالیٰ نے آج صحت دیتی ہے دی قدر کیجئے بندہ بیمار ہو جاندے کئی بندے جدے بیمار نے زمین تے سر رکھ کے سجدہ نہیں کر سکتے آج اللہ نے تینو توفیق دیتی ہے راج راج کے سجدے کریا کر راج راج کے رکوع کریا کر راج راج کے قیام کریا کر صحت دی حالت دے اندر اللہ دیاں نافرمانیاں نہیں کرنیاں اللہ دیاں بغاوتاں نہیں کرنیاں اللہ نے صحت دیتی ہیں تے اللہ دا قرآن پڑھیا کر اللہ دا ذکر کریا کر استغفار پڑھیا کر سبحان اللہ کی و بحمدہ سبحان اللہ العظیم پڑھیا کر اے ویکھو نا صحت دی حالت دے اندر اللہ تعالیٰ تینو صحت دیتی ہے جڑا کام بندہ تندرست کر سکدے او بیمار نہیں کر سکدا اس صحت دی قدر کیجیے اے بھی اللہ تعالیٰ دی نعمت دے بارے بھی سوال ہونے حضرات آئیے تیسرے نمبر تے نبی پاک نے السلام فرماندے نے اے غربت تو پہلا امیری نو غنیمت جانو اللہ تعالیٰ نے دولتاں دتیاں نے اے دولتاں غلط جگہ تے صرف نہ کریا کر ادا جناب اسراف ادا خرچ غلط نہ کریا کر انو چنگی جگہ تے لگایا کر اے بھی قیامت والے دن تیرے کونوں سوال ہونے آج اللہ نے دولتاں دتیاں نے چنگی چنگی تھاں تے لگا لے کو مسجد بنا دے کو مدرسہ بنا دے کسے غریب تے خرچ کر دے کسے یتیم تے خرچ کر دے ماڑے تے خرچ کر دے اللہ دی قسم اے اپنی امیری نو غنیمت جانے گا بڑھاپے تو پہلا اے نبی پاک نے السلام دا فرمانے چوتھی بات میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا اے مصروفیت تو پہلا اے جناب مصروفیت تو پہلا اگر اللہ تعالیٰ نے تینو مصروف نہیں کیتا تے اس نعمت نو غنیمت جان آج تیرے تے مصروفیت تے پار کوئی نہیں تے راج راج کے عبادتاں کر لے اے میں ایک مثال تے میں تانوں ہو سکتا ہے تہاڈا ذہن بن جائے اے سورہ قل هو اللہ احد نا اے بندہ ایک منٹ دے اندر 10 واری آرام نال پڑھ لیندا ایک منٹ دے اندر کنی واری 10 واری تے اے دا اجر پتہ کنا ہے نبی پاک نے فرمایا من کرا قل هو اللہ احد حین یختمها 10 مرات بن اللہ له قصرا من الجنہ جڑا بندہ قل هو اللہ احد 10 واری پڑھ دے اللہ دا جنت دے اندر محل بنا چھڑ دے آج ویلا بیٹھے تے ویلیاں بیٹھے ہاں میری او ماں بہنوں چگلیاں نہ کریا کرو غیبتاں نہ کریا کرو اے نہ کیا کرو چل ڈرامہ لا لینیاں چل فلم ویکھ لینیاں کارٹون ویکھ لینیاں
نہ اللہ نے وقت دیتا ہے تے اللہ دا قرآن پڑھیا کرو. اے ایک صفحہ قرآن پاک دا 2 منٹ لگ دینے ایک صفحہ پڑھن نو. کنے منٹ؟ 2 منٹ. تے تقریباً ایک سطر دے اندر 30 دے قریب حرف بن دینے. تے ایک حرف دیاں کنیاں نے کیاں نے؟ کنیاں 10 تے 15-16 لینا ہوندیاں نے قرآن پاک دیاں ایک صفحے دے اندر. جڑا بندہ ایک صفحہ 2 منٹاں دے اندر صرف تلاوت کر دے اللہ 4,500 نیکیاں عطا کر چھڑ. اپنے وقت نو ضائع نہ کیجئے. اے سال مک چلا ہے نا دسمبر 2024 25 شروع ہونے والا ہے تے کئی لوگ مبارکاں دے رہے ہیں نویں سال دیاں. کس گل دیاں مبارکاں دے رہے ہیں؟ اللہ دی قسمیں ہر گزرن والا سال تینو موت دے قریب کردا جا رہا ہے. ہر گزرن والا سال تینو قبر دے قریب کردا جا رہی ہے. ہر گزرن والا سال تینو قبر دے قریب کردا جا رہی ہے. حساب دے قریب کردا جا رہی ہے. ایک اور اینٹ گر گئی دیوار حیات کی. ندان کہہ رہے ہیں نیا سال مبارک ہو. اور تیری زندگی دا سال کٹ گیا. مبارکاں کا دیاں پنگڑے کا دے خوشیاں کا دیاں. تینوں تے سوچنا چاہیے دا سی سال گزر گیا ہے. اس سال دے اندر میں اپنے رب نو کنا کو راضی کیتا ہے. میں اپنے رب نو کنا کو منائے. اللہ اکبر. غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے فرمایا فراغ کا قبل شغلی کا. نبی پاک فرماندے نے فارغ رہن ویلے اللہ نے تینو فارغ وقت دیتا ہے تے مصروفیت تو پہلے اس وقت نو غنیمت جان. ایتھے مینوں بخاری پاک دی پھر حدیث یاد آ گئی. اللہ نے تینو فارغ وقت دیتا ہے تے پتہ کی کریا کر. نبی پاک نے السلام نے فرمایا ایک بندہ بیٹھا بیٹھا رجل ذکر اللہ خالیا ففاضت عینا. نبی پاک فرماندے نے بندہ بیٹھا بیٹھا ویلا بیٹھا فارغ بیٹھا خالی بیٹھا اللہ نو یاد کر کے رو پینڈے. ادی زندگی دے اللہ تعالیٰ گناہاں نو انج معاف کر دیندا. دوسری حدیث دے الفاظ نے ادی اکھ وچوں آنسو بات دے اندر نکل دے اللہ تعالیٰ ادی زندگی دے گناہاں نو پہلے معاف کر چھڑ دے. ویلے بیٹھیاں اللہ دی قسم فلماں نہیں ویکھنیاں اپنے رب نو یاد کرنے. اور نبی پاک دی حدیث میں ہے ایک صحابی آئے سن میرے پیغمبر کولے آ کے کہندے نے محبوب جی دسو نا من نجات کس چیز دے اندر ہے. میرے پیغمبر فرماندے نے امسک لسانک اپنی زبان نو اپنے کنٹرول دے اندر رکھیا کر. والیاسا کا بیتک اپنے گھر دے اندر رہیا کر. فضول بازاراں دے اندر نہ پھریا کر. تے تیسرے نمبر تے نبی پاک فرماندے نے باب کی الا خطیاتی کا او سونیا اپنے گناہاں نو یاد کر کے رویا کر. لوگاں دیاں غلطیاں وینا فلاں اندا فلاں اندا فلاں اندا فلاں اندا ودی اپنے گریبان دے اندر جان کے ویکھیا تو کیویں اے. اپنے گناہاں نو یاد کر کے رویا کر. اللہ اکبر. اللہ آئیے رات آخری بات زدید دا نبی پاک نے السلام دا فرمان آپ فرماتے نے حیات کا قبل موتی کا اپنی موت تو پہلا اپنی زندگی نو غنیمت جانو. اس زندگی دی قدر کرو. پتہ نہیں کیڑے ویلے سامان دی ڈور ٹوٹ جانی ہے. اللہ فرماتے نے وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت. کوئی بندہ نہیں جاندا او کل کی کرے گا. کوئی بندہ نہیں جاندا اونوں کس زمین تے موت آ جائے گی. اللہ دی قسم پتہ نہیں کیڑی جگہ تے چل دیاں ڈگ جائیں تے اللہ نو پیارا ہو جائے. اے ویندا نہیں روزانہ کوئی نہ کوئی دی خبر آندی ہے بندے نو ہلا کر کے رکھ دیندی ہے. 10-15 دن پہلے دا واقعہ سیال کوٹ دا نوجوان دی برات دا دن نے ایک غسل واسطے واش روم دے اندر گیا ہے. اوتھے ہی اللہ نو پیارا ہو گیا ہے. جس گھر دے اندر اس نوجوان دی برات نکلنی سی اس گھر دے اندر اس نوجوان دا جنازہ نکلیا ہے. اپنی موت تو پہلا بڑی زندگی نو غنیمت جان لے. اس زندگی دے اندر اللہ دیاں عبادتاں کر لے. کدی وی رب دی نافرمانی نہ کرنا. ایک کوئی بات اللہ تعالی نے سورۃ الحشر دے اندر فرمائی. اللہ فرماتے نے یا ایوہ
الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ولا تکونوا کالذین نسوا اللہ فانساهم انفسهم اولئک هم الفاسقون۔ فرمایا ایمان والو اللہ کو ڈر جو تے اپنے کل دے بارے خیال کرو، اپنے کل واسطے کی تیاریاں کی دیاں نے کی مان بیگانی دنیا دا، کی مان بیگانی دنیا دا، ہر قدم سنبھل کے جا سجنا تیرا دوجا سامت نہ آوے، تیرا دوجا سامت نہ آوے، نہ رب دی یاد بھلا سجنا کی مان بیگانی دنیا دا، تے کی جوڑ امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے، کی جوڑ امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے، اے جڑے کپڑے بدن تے میں پائے کھوئے نے، اے جڑے کپڑے بدن تے تو پائے کھوئے نے، لینے اے وی نے تیرے لا سجنا کی مان بیگانی دنیا دا، تے تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال لگا بیٹھے، تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال لگا بیٹھے، اس دنیا نہ تیرے کام میں آنا، اس دنیا نہ تیرے کام میں آنا، کیتی دنیا کی دو وفا سجنا کی مان بیگانی دنیا دا، تے جدوں آخری گھڑیاں آیاں نے بھول جانا بہن بھائیاں نے، جدوں آخری گھڑیاں آیاں نے بھول جانا بہن بھائیاں نے، تو جانا دیس بیگانے وچ قبرستان، تو جانا دیس بیگانے وچ، تو جانا دیس بیگانے وچ، کچھ خرچ سفر دا بڑا سجنا کی مان بیگانی دنیا دا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ فرمایا ایمان والو اللہ کو ڈر جو جویں ڈرن دا حق ہے، تانوں موت اس حالت اندر آئے کہ تسی مسلمان ہو، ہن ساڈے اندر سانوں کسے نوں نہیں پتا سانوں کتھے موت آنی، پتا نہیں، اس واسطے ہر وقت بندے نوں موت واسطے تیار رہنا چاہیے، تے تیار وہی بندہ رہندا ہے جڑا اللہ دی نافرمانی اللہ دی بغاوت نہیں کردا، رب کولوں ڈردا رہندا ہے۔ اے میں 5 باتاں نبی پاک دی حدیث دی روشنی دے اندر آپ دا ایک وعد، نبی پاک دی ایک نصیحت، نبی پاک دی ایک گفتگو تواڈے سامنے رکھی ہے، تے نبی پاک نالوں ود کے اس دنیا دے اندر اپنی امت دا کوئی خیر خواہ میرے پیغمبر نے اپنی امت دی خیر خائی کی تھی ہے۔ میں نبی پاک نے دسی ہے کہ اپنی جوانی نو غنیمت جانو، بڑھاپے تو پہلا اللہ نے مال دیتا ہے تے غربت تو پہلا انو غنیمت جانو، اللہ تعالیٰ نے فارغ وقت دیتا ہے مصروفیت تو پہلا انو غنیمت جانو، اللہ نے تندرستی دیتی ہے بیماری تو پہلا انو غنیمت جانو، اللہ نے زندگی دیتی ہے موت آن تو پہلا انو غنیمت جانو۔ اللہ رب العالمین سانو انہاں 5 باتاں دا خیال رکھن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔